علیک یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ ریاض الجنہ پیاری دی شان اونچی جنت وچ وی اہو جئی تھا کوئی نہیں کائنات وچ نظراں نو پھیر ویکھو تے کملی والے دے نام جیانا سبحان اللہ کملی والدی ماں جائی ماں کوئی نہیں اے دردی ڈھونڈ لے بھاوے جہان سارا تے سبز گنبدی چھان جائی چھان کوئی نہیں اے دردی ڈھونڈ لے بھاوے جہان سارا تے سبز گنبدی چھان جئی چھان کوئی نہیں تے جدو پتر کسے دا گھر جمے سبحان اللہ او دا باپ مٹھائیاں دے تھال ونڈے کوئی کچھ ونڈے کوئی کچھ ونڈے تے ہر کوئی اپنی تفریق دے نال ونڈے تے اپنے ظرف دی گل ہوندی تے کوئی مٹھائی ونڈے تے کوئی مال ونڈے جدو آمد حضور دین ہوئی ناصر اللہ پاک نے مامان لال ونڈے جدو آمد حضور دین ہوئی ناصر اللہ پاک نے مامان لال ونڈے سرکار تو سہنا ود نقشہ سبحان اللہ تے اللہ پاک بنائی کوئی نہیں او جی میں یار سجایا خالق نے تے میں ہور سجائی کوئی سبحان اللہ سانی تو جس ذات دل بنائے اس ذات دسائی کوئی نہیں او سانی تو جس ذات دل بنائے اس ذات دسائی کوئی نہیں نعرہ تکبیر نعرہ رسالت جشن عید میلاد النبی بآواز بلند درود پر مدنی دے گیت اسی گاندے راوانگے مدنی دے گیت اسی گاندے راوانگے آقا دیاں محفلاں سجاندے راوانگے مدنی دے گیت اسی گاندے راوانگے آقا دیاں محفلاں سجاندے راوانگے
اسی گاندے رہانگے آقا دیاں محفلاں سجاندے رہانگے کہ آقا دے یار چون آوازیاں دیئے آقا دے یار چون آوازیاں دیئے کھاندے رہو اسی وار تاندے رہانگے کھاندے رہو اسی وار تاندے رہانگے آقا دیاں محفلاں سجاندے رہانگے عمر جان توجہ حضور عمر جان نادا بھامیں ککھ نہ روے ہمارے جان نادا بھامیں ککھ نہ روے یا رسول اللہ دے نعرے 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 کیونکہ یا رسول اللہ کے نعرے سے ہم کو پیار ہے اور جس نے یہ نعرہ لگایا اس کا بیڑا پار ہے یا رسول اللہ دے نعرے لاندے رہانگے آقا دیاں محفلاں سجاندے رہانگے توجہ سب کچھ پار کی حسین بولیا سب کچھ پار کے حسین بولیا مولا اسی یاریاں نبھاندے رہانگے مولا اسی یاریاں نبھاندے رہانگے آقا دیاں محفلاں سجاندے رہانگے مدنی دے گیت اسی گاندے رہانگے آقا دیاں محفلاں سجاندے رہانگے حضور والا بھائی غلام یاسر مر گئے تے بے عمل ہو تڑے کھاندے غلام فریدہ اڈن نہیں دیندے ہوندے کامل پیر جنان دے سبحان اللہ محمد پاک دا رب دا بڑا احسان ہے کملی مزمل دی پوا کملی مزمل دی پوا قسماں جنجا چاہندے خدا کملی مزمل دی پوا قسماں جنجا چاہندے خدا ایدی سنا صلی اللہ ایدی سنا صلی اللہ پڑھتا سنا رحمان ہے آمن محمد پاک دا رب دا بڑا احسان ہے آمن محمد پاک دا رب دا بڑا احسان ہے جبریل ہے خادم جندہ جبریل ہے خادم جندہ مشتاق ہے نقل انبیاء جبریل ہے خادم جندہ جبریل ہے خادم جندہ مشتاق ہے نقل انبیاء آکھن صدا امتی بنا آکھن صدا امتی بنا تھی دی خدای قربان ہے آمن محمد پاک دا رب دا بڑا احسان ہے آمن محمد پاک دا
رب دا بڑا احسان ہے۔ حضرات گرامی آخری شعر سماعت فرمائے۔ یاسین دے سہرے سنے، یاسین دے سہرے سنے، آیا جٹائے عرش تے، یاسین دے سہرے سنے، آیا جٹائے عرش تے، سب کچھ تیرا عرض و سما، سب کچھ تیرا عرض و سما، تیری سنا قرآن ہے، آمن محمد پاک دا رب دا